مردا تے میں روز رانا اکثر دعا کردا رانا جدوں مراں تے سونے آیا جاوی سونا مکھڑا یار بھی کھا جاوی مینوں کلمہ آپ پڑھا جاوی پڑھیے لا الہ مہر منیر دے اندر واقعہ لکھا ہے کہ پیر مہر علی شاہ صاحب دے صاحبزادے بابو جی سرکار آپ گئے عمرے تھے آپ عمرے تے گئے نا تے آپ نے نا اتھے عمرہ کیتا تے پھر حضور دے مدینہ شریف زیارت آستے گئے تو جو زیارت کیتی نا مدینہ شریف دی تو اتھے نا کبوتر ہوندے آپ نے دیکھے اس میں کبوتر تو پیار تو نا دانا پایا تو ایک کبوتر نا بڑا سونا لگا تے دل کیتا وہ کیوں نہ یار دی نشانی سمجھ کے نال لئی جاواں جلے مدینے دی یاد آئی تے اولے کبوتر نو چوم لواں کیونکہ ویلی عاشقاں دا عقیدہ ہوندا یار نو تکی ہوئی شے وی تک لویے تے مزہ پورا ہو جاتا عزیزاں نے گرامی قدر حضرات میاں صاحب بولے تو آپ فرماندے نے جنہ اکھاں میرا دل بارے تکیا تے او اکھاں تک لیاں او تو ملیو تے ساجن مل سی تے آساں لگی پئیاں دل چکیدہ اے رکھیا بھی کبوتر لہ جانا جدو یار دی یاد ہے یہ نو تک لواگا عزیزان گرامی قدر حضرات آپ کبوتر نو لے کے مدینیوں آگے کبوتر نو لے کے ہن توجہ کرے ذرا اے کبوتر بندہ اے کبوتر لیکن لے کے جدو مدینے آئے مدینے تو لے کے اپنے نال واپس گولڑا شریف آئے پانی پایا بڑے سونے برتنا بڑے نفیس برتن دے وچ نفیس کھانا رکھیا لیکن کبوتر کھاندا نہیں ایک دن بھی گزر گیا دوسرا دن بھی گزریا جدو خبر مہر علی کو پہنچ سرکار ایک کبوتر انہوں بابو جی سرکار مدینے تو لے کے آئے نہ وہ کھانا کھاندا ہے نہ چوگ کھاندا ہے چوگ وٹا کے بھی ویکھی بانڈے بھی سونے رکھے رے ایک گولڑے دا تاجدار بول کے فرما رہے اوہ پا جنہ مدینے والیاں دی چوگ کھاتی ہوئے او دنیا دے ہاتھ دی چوگ نہیں کھاندے یار دی گلی دے ٹکڑے کھاندے او تے عقیدہ ہی رکھ دے نے جیڑی مہندی رنگنا دے تے کی مڑی اس دا اعلانا باوے سونے ملن ہزارا اوے اسا نہیں یار وٹانا ورنہ کیا شاہ جی کبوتر میرا وجدان آندے کبوتر آندہ اڑے شاہ جی جڈے دل ہے سونے بھانڈے لے آؤ جڈی دل ہے اللہ خوراک لے آؤ پاویں موتی لے آؤ میں چک کے بھی کھا دی خاصا مدینے دی گڑی بھی چوئی آئے ہائے وائے مدینے دے غیرت من گداواں ساری دنیا دے مولوی ویکھ گئے نے جے اجے تک بھی نہیں وکے تے مدینے والے دے نوکر نہیں وکے وہ گل دی ونڈ آئی ہے کہ نہیں آئی عزیزاں نے گرامی قدر حضرات میرا وجدان آندا ہے ساری پوچھ دے اوڑے نے ایڈی بدیا خوراک تا بندیاں نو نہیں لبدی تو کبوتر تینوں پانیا کھاندا کیوں اے بول کے انجاندہ اوڑے تخت سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں میرا
وجدان کبوتر یاد کر کے مدینے والے نوں آندا ہونا سونیا ٹکڑے جو تیرے کھاندا رہیا وا ہن غیراں دے ٹکڑیاں تے نہ پالی بچپن سے کھا رہا ہے یہ گدا ٹکڑے محمد کے عزیزان گرامی قدر حضرات دل بڑا اداس ہے نہ کھانا کھاندا نہ خوراک کھاندا تے عقیدہ اے رکھ دے اچیاں لمیاں اے لال کھجوراں او مدینے دیاں کھجوراں اچیاں لمیاں اے لال کھجوراں تے پتر جناں دے ساوے غلام فریدا اوتھے کی وسینا جتھے یار نظری نہ آیا